بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگیو، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے تہاڈے اپنے پنجابی چینل دے نال۔ سجنو، امید کرنا کہ تسی خیریت نال ہووو گے۔ اک نویں غزل لے کے اج تہاڈی سیوا چ حاضر ہویاں۔ جے پسند آوے تے لائک کرو، شیئر کرو اپنے سنگیاں دے نال تے چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو۔ غزل پیش خدمت اے کہ ہوشاں آئیاں، ہوشاں آئیاں بڑیاں بڑیاں مٹیاں نوں۔ ہوشاں آئیاں بڑیاں بڑیاں مٹیاں نوں، اوہدی گت جد چمیا اوہدے گٹیاں نوں۔ ہوشاں آئیاں بڑیاں بڑیاں مٹیاں نوں، اوہدی گت جد چمیا اوہدے گٹیاں نوں۔ دل تے اکھیاں رل کے جندڑی ویچی اے، دل تے اکھیاں رل کے جندڑی ویچی اے، کی آکھاں میں ایہناں عشقاں پٹیاں نوں۔ دل تے اکھیاں رل کے جندڑی ویچی اے، کی آکھاں میں ایہناں عشقاں پٹیاں نوں۔ اک پاسے میں غربت کجاں پوچے نال، اک پاسے میں غربت کجاں پوچے نال، دوجے پاسے کجاں والاں چٹیاں نوں۔ اک پاسے میں غربت کجاں پوچے نال، دوجے پاسے کجاں والاں چٹیاں نوں۔ تے چودھری تیرے تلے جیہے نیں پیر اوہناں دے، چودھری تیرے تلے جیہے نیں پیر اوہناں دے، جیہڑے ننگی پیریں جاندے سٹیاں نوں۔ چودھری تیرے تلے جیہے نیں پیر اوہناں دے، جیہڑے ننگی پیریں جاندے سٹیاں نوں۔ بولے ہو گئے کن گدا دیاں سن کے چیکاں، بولے ہو گئے کن گدا دیاں سن کے چیکاں، کیویں سناں ہن تیرے بولاں مٹھیاں نوں۔ بولے ہو گئے کن گدا دیاں سن کے چیکاں، کیویں سناں میں، کیویں سناں ہن تیرے بولاں مٹھیاں نوں۔ ہوشاں آئیاں بڑیاں بڑیاں مٹیاں نوں، اوہدی گت جد چمیا اوہدے گٹیاں نوں۔